میں گئی تھک تے تھوڑی دیر ایتھے بہہ جائیے۔ بہہ جائیے، بڑا توں ٹر لیا اے۔ موٹی ہوندی جانی کھا کھا کے۔ میں کہنا واک کیتی کر، واک کردی نہیں۔ تیرے نال تے گھٹ موٹی آں، موٹی ہوندی جانی آں۔ اپنے ویکھ میرے ول۔ ایڈا ایڈا چرب چڑھے ای آ، ٹری کر۔ تے اپنا ایڈا ڈھڈ چھڈیا، منہ ایڈا۔ اوئے چبلے، کھاندے پیندے گھر دا، تیرے یار موئے مکے گھر دا نہیں آ۔ چول جیہا کپڑا۔ مین گل کرنی، اوہ کرن دا موقع نہیں دیندا۔ اچھا۔ اپنی وائی جاندا۔ اچھا جی، دسو، دسو، کیہڑی مین گل اے؟ مینوں اک گل دس۔ ہاں۔ پیو تے بنیا پھرنا، ہاں۔ تے پتر دی کوئی خبر ہے کہ کی کردا پھردا، کی نہیں کردا پھردا؟ پتر چنگا بھلا اے، جوان جہان اے۔ بھلا اے، تینوں پتہ نشے تے لگا ہویا اے۔ اوئے، نشہ اج کل فیشن بنیا اے۔ اچھا۔ اج کل منڈے کھنڈے کردے رہندے نیں، ایویں چبلاں نہ ماریا کر، گھابری نہ کر۔ نشہ فیشن بنیا۔ ہاں۔ نشہ فیشن بنیا تے گھر کسے نے تینوں رشتہ ای نہ دینا، تے پتر بنائی پھرنا جیہڑا۔ رشتہ نہیں دینا۔ نہ کسے رشتہ دینا تے نہ تیرے ورگے دے گھر کسے نے آنا۔ او میری گل سن۔ ہاں۔ تینوں بڑی اوہدی فکر اے نا، اوہنوں رشتہ نہ ملیا نا تے میں لے لیساں، میں مر گیا؟ دور، لکھ لعنت ای، توں لے لے، توں نہ رجیں لے لے کے۔ کیوں؟ چول جیہا۔ چول جیہا۔ اپنی عمر ویکھ، اپنی عمر دے حساب نال گلاں کریا کر، شرم نہیں آندی تینوں؟ شرم کیہڑی دیوار اے جیہڑی میرے اتے پئی ڈھاندی اے، شرم نہیں آندی۔ تینوں شروع توں کی کہواں تینوں؟ کی کہواں توں مینوں؟ اچھا، گل انج اے، کہندی تاں توں صحیح اے، پتر ہن ہو گیا میرا جوان۔ ہن ہو گیا 18 سالاں دا۔ ہاں۔ تے کوئی کڑی نظر اچ آئی؟ نہ، میرے کول تے کوئی نہیں کڑیاں لبھدا۔ فیر توں پیو لبھ نہ لبھ، میں تے کسے دی دھی نوں لیا کے عذاب وچ پانا اے۔ ہن توں کی چاہنی کہ جیہڑا اوہ چرس پیندا اے، نشہ کردا اے، میں ختم کراواں؟ ہاں، تے جیہڑی کمائی کرنی نشے تے لا لینی تے فائدہ؟ پتر ساڈا نشہ چھڈ دیوے تے اوہدے لئی کوئی کڑی دا رشتہ لبھیے اوہدے لئی۔ میری گل سن۔ ہاں، ہاں۔ نشہ چھڈے گا تاں زندگی برباد توں بچے گی نا۔ کون دیندا نشئیاں نوں دھی بھین اپنی؟ گل تے تیری کسے دھی دی زندگی برباد کرنی۔ کیوں لڑ رہے ہو تسی؟ لڑ کی رہے بھین؟ لڑن اس طرح آں، میں کہہ رہی آں، پیواں دا کم ہوندا پتراں دا خیال کرنا۔ نشے تے منڈا لگا تے رشتے لبھدا پھر، میں کون نشئیاں نوں رشتہ دیندا؟ ایہہ وی صحیح اے۔ ویکھو نا، تہانوں منع کریدا، ساڈا منڈا مینوں لگدا نشہ کردا۔ ہاں۔ ہن کی کریے؟ کی کریے؟ سمجھا کے۔ ایہہ ماں پیو دا کم ہوندا سمجھانا کہ پیو دا کم اے؟ میں نوکری کراں یا میں منڈے دے پچھے ٹریا رہواں؟ تسی تے صحیح کہہ رہے او۔ پچھے پچھے رہ کے میں وی رہ گئی آں۔ کتھوں تک بھجاں؟ تے بھجنا پیندا نا، پتر نوں گھر سنبھالنا، نصیحت کرنا، ایہہ تہاڈا کم اے۔ میں شامی آنا، مینوں تاں گھر لبھدا ای نہیں۔ صبح میں جانا، شامی آنا، جدوں شامی آنا اودوں وی اوہ گھر نہیں ہوندا۔ سوہنا خان، گل سن میری۔ ہاں جی۔ توں کہندا صحیح اے۔ ایہہ جیہڑیاں ماواں ہوندیاں نا، اصل وچ اولاد نوں ایہہ خراب کردیاں۔ بالکل۔ اوئے، اساں تاں سویرے نکلنے آں انہاں دے روٹی ٹکر واسطے تے راتی رات گئے نوں آنے آں، کدی جلدی تے کدی لیٹ۔ شبو بھرا، پتہ کی اے، میں صبح جانا، شامی میں، یقین من، میرے موٹر سائیکل دے اُتے فروٹ دے لفافے ٹنگے ہوندے نیں۔ اچھا۔ بچیاں واسطے۔ اچھا۔ میں انہاں دے واسطے اتنا کجھ کراں تے ماں اتنا نہیں کر سکدی کہ پتر نوں گھر بٹھا لے۔ باجی، توں غلط کرنی۔ تیرا جے پتر نشئی اے تے توں کیوں نہ اوہنوں ہدایت دیندی؟ تہاڈا چھوہر وی ساڈے منڈے نوں خراب کر رہیا اے، تے ایڈا توں حاجی ثناء اللہ نہ بن۔ او میری گل سنو، ماواں دا قصور نہیں ہوندا، پتراں دا سمجھانا پیواں دا زیادہ حق اے۔ تے پیو نال لے جاون فیر نوکریاں تے۔ اچھا، تے ماواں کی انہاں دے پچھے بھجیاں رہن گلیاں چ؟ تہاڈا کم اے نا، انہاں دے گھر نوں نہ نکلن دیو۔ اگر جاندے نیں تاں جوان نیں، تسی انہاں نوں کم کار تے لے کے جایا کرو۔ ہن راتی میں گیا باہر تے مینوں جناب پورے محلے والے الاہمے دتے نیں، شبو ماچھی دا تے تیرا پتر جناب نشئی اے۔ چل کھڑ پہلے انہاں نوں ڈھونڈیے۔ او گل سن سوہنا خان، اے شبو ماچھی تے الزام نہ لا۔ او تیرا پتر ڈھگ سارا بے ایمان اے، تیرے پتر نے میرے پتر نوں نشے تے لایا اے۔ تے میرے پتر نوں تیرے پتر لایا نشے تے۔ او سندی پئی ہن، سندی پئی؟ کی پیا آہدا سوہنا خان مینوں؟ مینوں کی آہنا اے؟ بس جس نے بھی لگایا، بس ان کو کام پہ ڈالو۔ ہاں، اپنے نال لے کے چل نا اٹھ، ڈھونڈیے انہاں نوں، تے ڈھونڈ کے لتر ماریے انہاں کنجراں نوں۔ واہ جی واہ، کمال ہو گئی اے۔ تسی اپنے بچے نوں سنبھالو، اسی اپنے بچے نوں سنبھالدے آں۔ تے اسی کریے؟ سنبھالیا ای اے، جنا مرضی سنبھالو، بچیاں نے فیر وی نہیں مڑنا۔ نہیں، لڑائی دی تاں کوئی گل ای کوئی نہیں، تسی اپنے بچے نہیں، ہن تسی کی چاہندے او، اسی اپنے بچے نوں جیب وچ پا لئیے؟ تے اسی جیب وچ پا لئیے؟ راجو، کیہڑیاں گلاں کر رہیا یار؟ کیہڑیاں گلاں؟ سمجھا یار اپنے گھر والیاں نوں۔ توں وی گھر دی نوں سمجھا نا، ساڈے تے الزام لائی جاندا، اسی تہاڈے تے لائی رکھدے، انہاں نوں سمجھایو۔ تسی وی سمجھاؤ، اسی وی سمجھانے آں۔ او بھائی، مل کے سدھارو گے بچیاں نوں تاں سدھر جان گے۔ ہاں۔ لڑدے رہے تے کچھ نہیں لبھنا۔ آپس میں لڑدے رہو گے، لڑدے رہو، کوئی فائدہ او ویکھ لے، او دونوں آ گئے نیں منحوس، او ڈگدے آندے نیں۔ او ویکھ لے۔ اپنے بچے نوں ویکھو۔ او ویکھو۔ Sorry, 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 sorry. استاد، اج تاں میں نا آسمان گول نہیں، مٹول۔ اچھا۔ اے، کیا درخت اے؟ سیما، ویکھ لے، میرے پتر دا کی حال ہو گیا نشہ کر کر کے۔ ہاں تے ویکھ، چنگی طرح ویکھ، غور نال ویکھ، تیرا پتر ایس حالت چ کیویں دا لگدا اے؟ توں صحیح کہندی سی، میرے پتر نوں اس گندے نشے توں بچا، اللہ دا واسطہ۔ میں بچانا؟ اللہ بچاوے تینوں وی تے اوہنوں وی۔ ایہہ ساڈا پتر اے۔ اور میں رنگ کرا کے لیاندا، ساڈا پتر اے؟ ایہی خنزیر ساڈا پتر اے۔ اوہنوں لیا جُتے لاواں کمینے نوں۔ نکا ہوندا سی تے اودوں جُتے لانا سی، ہن اوہنوں جُتے لان دا کی فائدہ ہن؟ اج میں نا چس چوا چھڈی اے۔ ہائے اوئے۔ استاد، ٹھنڈ لگ رہی اے اوئے۔ استاد، او اگ بلدی پئی اے یار، میں نا تے 10 منٹ ہتھ نہ سیک لئیے۔ بال، بال، ادھر آ کے بال۔ ادھر بال اے مسات، کوئی ہوش نہیں۔ ہاں، میں نا دل خوش ہو گیا۔ مسات۔ مسات، پھوکا مار، اگ مٹھی ہو رہی اے، پھوکا مار۔ بڑی ہو گئی اے مسات اگ۔ واہ واہ۔ ہاں۔ مسات۔ ہاں مسات۔ بڑی تیز ہوئے۔ مسات، جسم جل رہے، میں نا کسے ہور پاسے جائیے، ٹھنڈی چھاں تے بہیے۔ چلیے، چھاں بیٹھیے۔ ہاں مسات، چلیے یار۔ اے مسات، میرے کو اٹھا اے۔ ہاں مسات۔ اے اوئے مسات، مینوں اٹھا اوئے مسات، اٹھا مسات، مر چلے، اٹھا مینوں۔ مسات، نشہ برباد کر رہے نیں۔ مسات، اٹھا مینوں۔ چلیے، چھاویں بہہ کے پیے۔ ہاں یار مسات، اوتھے چلنے آں، اوتھے پین دیا۔ بس ڈبی پئی مسات، پھڑ ڈبی پھڑ۔ Sorry, sorry, sorry. مسات پلا، مسات پا، مسات۔ ہک پلا مسات، جام توں جام پلا۔ اتنی او ڈھولا ذہن توں لے جاوے۔ واہ، واہ، واہ۔ بس کر مسات، مینوں نہیں ہوندا۔ مزہ آ گیا۔ جان ماہیا دن راہ تکدی۔ واہ، واہ، مسات۔ اوئے سیما، اوئے میرا تاں کلیجہ پیا چریندا تے میرا کلیجہ باہر آندا۔ میرے پتر دا ایہہ حال ہو گیا، اللہ دا واسطہ ای، اینوں کسے ہسپتال ہی داخل کرا، میرے پتر نوں ٹھیک کرا۔ میں ہسپتال لبھنا؟ کہ اپنے منڈے تے کنٹرول کر۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیوں پریشان جی؟ او یار، ساڈے منڈے نشے تے لگ گئے نیں۔ ایہہ تیرا بیلی ای، او ویکھ کی حشر ہویا بیٹھا۔ سمجھا سمجھا تھک گیا، تہانوں وی دسیا، تسی سمجھایا ہی نہیں۔ اوئے میں انہاں دی ماں نوں آہندا رہیا، بھونکدا رہیا کہ کتے دی نسل نوں سنبھال کے رکھ، کتے نوں پٹھا پا۔ چلو ہن سمجھا لو۔ اگے سندے آسے کہ نشئی کیویں نشہ کردے نیں۔ اوئے اج اپنی اکھاں نال ویکھیا۔ ویکھیا جی، دھپ دے وچ اگ سکیندے بیٹھے۔ حالانکہ اگ بلدی کوئی نہیں پئی۔ تے آہندے نیں اگ پئی بلدی۔ پریشان نہ ہوو، پریشان نہ ہوو۔ میری گل سنو، پریشان نہ ہوو۔ ایہہ تہاڈے پتر ساڈے وی دوست نیں۔ اچھا۔ تے تسی اس طرح کرو، اینوں لاہور ہاسپٹل لے جاؤ، نشئیاں دا ہاسپٹل اے۔ تینوں پتہ اے میرا پتر؟ ہاں جی، ہاں جی۔ اوتھے انہاں نوں ڈاکٹر لوا دئیے۔ ہاں جی، مہینے 2 مہینے تہاڈے منڈے ہاں جی۔ انہاں نوں تسی اوتھے داخل کراؤ گے نا۔ داخل کرانا نا، کہندا جی اوتھے ہسپتال ہی لوا دیو۔ او سوہنا خان، توں پاگل ہو گیا ایں؟ ڈاکٹر نہیں لوانا، انہاں کنجراں نوں داخل کرانا، انہاں دا علاج کرانا اے۔ اوئے آ جیہڑا تیرے کول کھوتا نا، کھوتا، ایہہ کہہ رہیا کہ انہاں نوں ہسپتال وچ لوا دیو۔ اپنے میاں نوں سمجھا، پاگل ہو جائے گا۔ چلو، آؤ، انہاں نوں لایا۔ داخل کراؤ نال۔ آ جاؤ، آ جاؤ۔ داخل کراؤ جی۔ پریشان نہیں ہونا، پریشان نہیں ہونا۔ ہاسے کیا تھے؟ مسات، اے اُتے آسمان کیویں نظر آندا؟ مسات، اوئے، اوئے، تاں پیلا تھی گئے۔ اوئے مسات، کم خراب ای، قیامت آ گئی۔ میں آہدا ہمی قیامت نزدیک آ گئی، قیامت۔ مسات، میکوں لکا، مسات، مسات، پہلے مر ونجے، ہک گھٹ پلا۔ تھوڑا پیو، تھوڑا پیو۔ مسات، نشہ بری شے، نشہ بڑا بری شے۔ مسات، میں تاں کوئی تباہ کر دیندے، برباد کر دیندے، زندگی برباد۔ گانا سنا، میں تاں اوئے آ جا، اپنے پتر نال۔ ویکھ کرمانی۔ اوئے صدقے ہوواں میرے بچیا۔ اوئے اٹھ میرا پتر، بہہ۔ اوئے میرے پترا، کی حال کر لیا۔ اٹھ میرا بچہ۔ اوئے صدقے ہوواں، لعنت کرے اس نشے تے۔ منع کیتا کہ نشہ نہ کر۔ اوہ نشے تے لگ گیا خنزیر دیا بچیا۔ جپھے پا پا کے۔ اک پیگ، اک پیگ، آخری، آخری پیگ، آخری۔ نہیں میرا پتر۔ ابا، آخری، ابا، آخری، آخری۔ ہوش چ آ پتر، ہوش۔ تیرے حصے دی ایہہ لعنت نشہ میں کر لواں گا، نہیں کرنا میرا۔ میرا بیٹا، گل سن میری، جنا توں نشہ کر لیا نا، بہت ہو گیا۔ میرے پتہ نہیں کی کی خواب سی، کی کی میں سپنے ویکھے سی کہ ایہنوں ایہہ بناواں گی پڑھا لکھا کے، لیکن توں سارے خواب میرے مٹی چ ملا دتے نیں۔ تے تیری مہربانی، چپ کر کے توں ہن گھر چل تے اپنے آپ نوں سدھار لے تے چنگا رہ جائیں گا، باقی دی زندگی برباد نہ کر۔ اماں، توں کہہ تاں صحیح رہی ایں، نشے نے زندگی برباد کر چھڈی اے۔ قسم اے، جیہنوں ملدے آ نا نشئی، دور بھجو۔ اپنی تے کرنی سی، نال ساڈی وی کر دتی آ۔ میرے بچے، میں نے تجھے اس لیے پیدا کیا تھا کہ تو نشوں میں لگ گیا ہے۔ ہمارے خاندان میں کبھی کسی نے یہ کام کیا، لیکن تو نے یہ کام کر کے دکھایا۔ نہ کوئی نشہ کرتا، نہ کوئی سگریٹ پیتا۔ تینوں کی آخر آئی سی، ہیں؟ ماں دا نام وی ڈبو چھڈیا تسی۔ میں وعدہ کرتا ہوں، نشہ نہیں کروں گا۔ وعدہ کر اپنے خدا نال۔ میں معافی چاہتا ہوں، نشہ نہیں کروں گا۔ ہاں، آخری نشہ ہے، نشہ نہیں کرنا، نہیں کرنا۔ بس۔ بس میرے پتر، بس۔ بس، معافی مل جاوے۔ ہاں جی۔ ایتھے کھلوتیاں نا تے کم نہیں مکنا۔ میں گڈی والے نوں فون کرنا۔ ہاں جی۔ تسی وی اپنے پتر نوں داخل کراؤ ہسپتال، میں وی داخل کرانا تے ایہناں دا علاج کرائیے۔ اوئے اللہ پاک دی بڑی وڈی نعمت ہے۔ ہاں۔ ایہہ کیہڑے کم تے لگ گئے نیں؟ دل رو رہیا، یقین کر شبو، دل رو رہیا۔ آ جاؤ۔ گڈی نوں کال کر تے ایہناں نوں لے چلیے ہسپتال۔ نہیں پتر، تکلیف تو ہوندی ہے نا۔ ہاں جی، بالکل۔ تکلیف تے ہوندی، ماں باپ نوں تکلیف ہوندی، ہور کسے نوں تاں نہیں ہوندی دھی پتر دی۔ صحیح تسی کہہ رہے ہو۔ دیکھ لو میرے بچیو، تیری وجہ سے تیری ماں رو رو کے پاگل ہو رہی۔ اللہ دا واسطہ نے، نشہ چھڈ دیو۔ چلو، ایہہ گندی نشے والی لعنت۔ معافی منگ۔ معافی منگ مردار، آپ وی نشے تے لگے، میں وی نشے تے لوایا۔ چلو میرے بچے، ہسپتال چلو، چلو۔ چلو باجی، نہ رو۔ چلو، رووو نہ۔